سجون والا کون ہے مریم نو بیٹا دے اللہ دے کمال نے مریم نو بیٹا دے اللہ دے کمال نے اولاد زکریا منگے آگے چٹے وال نے مریم نو بیٹا دے رب دے کمال نے اولاد زکریا منگے آگے چٹے وال نے یعقوب نو یوسف نو 11 ویرے اتون والا کون ہے دسو سارے جگ نو بناون والا کون ہے اللہ اللہ فرماندے نے کائنات دے لوگو آج تسی بیٹے تے بیٹیاں لین واسطے ساڑھے کول آندے ہو میں نصیر الدین نصیر توانو آنا ایک تنکا بھی میں اپنی مرضی نال ایتھوں چک کے اوتھے رکھ سکدا بیٹا دینا بیٹی